بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ سورت الشمس ہے، یعنی سورج والی۔ تے ایہدے وچ اوہناں نے ہیڈنگاں دتیاں نیں۔ ہیڈنگز ہوندا انگریزی چ، اسیں پنجابی چ آہنے آں ہیڈنگاں۔ تے اونج سرناواں ہوندا پنجابی چ۔ کل نوں ایہناں کسے نوں پتہ ہی نہیں ہے سرناواں آہندے نیں پنجابی چ، تے کل نوں ایہناں نے کہنا، "دیکھو جی، پنجابی میں تو وہ لفظ ہی نہیں ہے، لفظ کہاں سے آئیں گے؟" بہرحال، ایہہ جیہڑی ہے نا، ایہدے چ ہن جدوں اوہناں نے سرنامے دتے نیں نا، پیوریفائنگ اینڈ کرپٹنگ دی سول، اپنی روح نوں پاک کرنا اور اوہنوں ناپاک کرنا۔ تے اللہ پاک نے اوہدے نال فیر نا گل سمجھ آؤندی ہے۔ تے پنجابی ترجمہ خرم سوہلا کر رہیا ہے جٹکی لہجے چ، تے اوہنوں میں آکھاں گا کہ انج ایسے قرآن پاک دے جیہڑے نیں نا سرنامے لے کے توں اپنے ترجمے چ پا لئیں۔ تے کی ہے 9ویں آیت ہے، "Successful indeed is the one who purify their soul and doomed is the one who corrupt it." کہ کامیابی دا اللہ تعالیٰ نے معیار کی دسیا ہے کہ اسیں لوکاں دیاں برائیاں نہیں ویکھنیاں کہ لوک کی کر رہے نیں۔ ایہہ کامیاب اوہ لوک نیں جیہڑے اپنی روح نوں پاک کردے نیں، تے ناکام لوک اوہ نیں جیہڑے چھپ چھپا کے کسے وی طریقے نال لوکاں دی برائی کر کے اپنی روح نوں ناپاک کردے نیں۔ تے اللہ پاک نے ایہہ کامیابی دا طریقہ دسیا۔ اللہ پاک سانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے۔